اور آ ایک اور نسبت ویکھ لے اولیاء اللہ آخو سبحان اللہ اللہ اس نسبت دی بھی لاج رکھدا جے اس نسبت دی بھی آندے نے دلی دی جامع مسجد وچ ایک ولی سی درویش سی فقیر سی اے ہی ولی نے نہ سارے جڑے مدرسے والے طالب علم نے اور کوئی سنگا والے ولی دے تیری ولادہ میں یار نک چ کوکا ہوئے کنی کانٹا ہوئے گل چ ٹل ہوئے ہاتھ چ مٹیر ہوئے منہ تے سوا ہوئے پیری گھنگرو ہون تے لکھوں ننگا ہو تیرا ولی یہ نا تیرا ولی اور تیری ولاد دے نا آ ویکھ لے تو سدنا بنگیاں ملنگاں دے ول میں سدنا بلالاں زبیراں دے ول او تو سدنا پیراں فقیراں دے ول میں سدنا جگاں دے پیراں دے ول تو سدنا قبراں مزاراں دے ول میں سدنا نبی دیاں شہراں دے ول